پوچھو ظفر کی ڈساوے مقام علی کعبے دیاں ون دیوارہ تو پوچھو جس کی صورت بھی مثل سیرت ہو وہ شاہ مشرقین کیا ہوگا، جس کا اکبر رسول جیسا ہو کیا خبر وہ حسین کیا ہوگا، جس کا اکبر رسول جیسا ہو کیا خبر وہ حسین کیا ہوگا۔ میرے نال عبادت شامل ہو سو تو درود پڑھ سو میں کسی دا شروع چکرے سا وقت کم میں جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں، جیڑا کھا کے علی دا بنے غیر دا او دے سنگ رل کہ کھاون دی کوئی لوڑ نہیں۔ مل کے نعرہ حیدری جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں، تیرے سجدے نمازہ تو میں حافظہ یاد رکھ لیں میری گل تو اے دوستا، جے تو سڑدائیں زہرا دے بچیاں کولو مڑ مسیطانو جاون دی کوئی لوڑ نہیں، جے تو سڑدائیں زہرا دے بچیاں کولو مڑ مسیطانو جاون دی کوئی لوڑ نہیں، جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں۔ ہر کسے نو تو بیلی بنایا نہ کر دوستی، ہر کسے نال پایا نہ کر جو محمد دے گھر دا ادب نہ کرے، جو محمد دے گھر دا ادب نہ کرے انہوں گھر وچ بلاون دی کوئی لوڑ۔ مل کے نعرہ حیدری علی دنیا تے نایاب گوہر بھی ہے، سیدہ فاطمہ دائے شوہر بھی ہے، سارے رتبے علی نو جلی نے دیتے، سارے رتبے علی نو جلی نے دیتے، کہنوں بوتھا سجاون دی کوئی لوڑ نہیں۔ ان نہیں مل کے نعرہ حیدری علی دنیا تے نایاب گوہر بھی ہے، سیدہ فاطمہ دائے شوہر بھی ہے، سارے رتبے علی نو علی نے دیتے، سارے رتبے علی نو علی نے دیتے، کہنوں بوتھا سجاون دی کوئی لوڑ نہیں، جیڑا بندہ یاد رکھ لیں میری گل تو اے دوستا، حب حیدر تے ہوندی ہے رب دی عطا، جینوں حاکم ہدایت نہ دے وے خدا او دے نال سر کھپاون دی کوئی لوڑ نہیں، جینوں حاکم ہدایت نہ دے وے خدا او دے نال سر کھپاون دی کوئی لوڑ نہیں۔ مل کے نعرہ حیدری بس